حضرت مولا مشکل کشا شیر خدا قربان جاواں علی تیری عظمت. مولا علی مشکل کشا چادر لے کے گئے 6 درمچ فروخت ہوئی. آپ واپس آ رہے ہیں, اگوں ایک بندہ ملیا پیشہ ور منگتا نہیں سی. پیشہ ور منگتے نو دینا گناہ ہے. پیشہ ور منگتا نہیں سی بلکہ ضرورت مند سی. کئی ایسے لوگ ہوندے نے جڑے ہاتھ انج نہیں کر سکتے, سفید پوش انج ہاتھ نہیں کر سکتے, لیکن سانو آپ ہی وکنا چاہیے. ہاتھ نہیں بڑھا سکتے. یہ حقوق العباد دے وچ چیزاں نے. رب نے چاہیا تے حقوق اللہ اللہ معاف کرے گا, حقوق العباد اللہ نے معاف نہیں کرنا. نبی کریم امام الانبیاء علیہ السلام دے غلاموں, مرنا ہے دنیا تو جانا ہے, چلو چلی دا میل ہے. اٹھ فریدا ستیا تے دھاڑی آیا بور. اٹھ فریدا ستیا تے دھاڑی آیا بور. اگایا گیا نیڑے پچھا رہ گیا دور. انسان ہر رات دن, ہر منٹ سکنٹ, ہر گھنٹہ, ہر رات ہر دن انسان نو موت دے قریب لجا رہے ہیں, زندگی مکا رہے ہیں. پر پریا اسے دا جانی ہے جدا توڑ چڑھے. اللہ اکبر. مولا مشکل کشا شیر خدا رضی اللہ عنہ چادر 6 درمہ چادر نو فروخت کیتا. مولا مشکل کشا شیر خدا رضی اللہ عنہ بازار چادر لے کے آئے نے. 6 درمہ دے وچ فروخت ہوئی چادر. جڑے لے واپس مڑے نے, واپس پرتے نے کی ویکھیا ایک بندہ ضرورت مند اللہ رب العالمین دے نا تے جناب سوال پیا کردا ہے. کہہ رہے اللہ دے نا تے کچھ دے جاؤ. جناب حیدر کرار ہووے نبی پاک دا گھرانہ تے کولوں چپ کر کے لنگ جاوے. نا نا, مولا مشکل کشا شیر خدا رضی اللہ عنہ قریب آئے. کی ویکھیا بندے نے صدا کیتی, کہن لگا آن والیا اللہ تیرے تے راضی ہووے, میرے واسطے کچھ نہ کچھ, میرے بچیاں واسطے کچھ عطا کر دے. جناب مولا مشکل کشا رضی اللہ تعالیٰ نو آپ نے جناب 6 درہم ہی اس بندے دے ہاتھ تے رکھ دیتے نے. جدو 6 درہم ہی دے چھڑے نے, اللہ رسول دی یاد دے وچ آپ پھر گھر وال ٹر پے. جس ویلے گھر وال چلے نے ذہن وچ فکر آئی جدو گھر پہنچاں گا سوال کیتا تے جواب اینا سوچ دے پے نے. اگوں کی ویکھے آئے اللہ اکبر, ایک بندہ پیا ہوندا, ایک بندہ آ رہا وے ہاتھ وچ اونٹنی دی مہارے. آ کے کہن لگا اے پیارے علی رکیا جے. آپ نے فرمایا آن والیا تو عرابی لگنا ہے. ہاں حضور میں عرابی ہاں. فرمایا کی گل ہے؟ کہندا میں اونٹنی ویچنا چاہنا وا. آپ نے فرمایا تو اونٹنی ویچنی ہے پر ساڈے کول رقم کوئی نہیں اس ویلے. کہندا کوئی گل نہیں پیارے علی, جی اونٹنی خریدنی خرید لو, پیسے پھر لے لواں گے. فرمایا کنے؟ اے جی 100 درہم. 100 درہم دی اونٹنی. مل طے ہو گیا, ڈن ہو گیا, سودا طے ہو گیا. اس عرابی نے, اس بندے نے پکڑائی اونٹنی مولا علی شیر خدا نے, مہار دے دیتی, تر پیا. مولا مشکل کشا شیر خدا نے اپنا چہرہ تھلے کیتا, سوچ دے جا رہے نے کیسا منظر ہے. چادر 6 درہم دی ویچی, رستے چلا دے نا تے منگن والے سوال کیتا, انہوں دے دیتے 6 دے 6. اگے آیا ایک عرابی آیا, انہیں اونٹنی میں لینا بھی نہیں سا چاہتا, بدو بدی میں نو دے گیا ہے. تھوڑا جی اگے گئے کی ویکھے ایک بندہ پہ آوے. آکھیا پیارے علی اونٹنی ویچنی جے. فرمایا ویچ لاں گے. اے کنے دی؟ آپ نے فرمایا 160 درہم. سودا طے ہوندا 160 دے مک کی گل. انہیں 160 درہم مولا علی شیر خدا نو دیتے. آپ نے اونٹنی دی مہار دے ہاتھ وچ پھڑائی.
آپ بجائے اگے جان دے پیچھے پرت پے کہ میں وہ بندہ لباں تلاش کراں انہوں 100 درم دے دے ماں. مولا مشکل کشا شیر خدا رضی اللہ عنہ جڑے لے اس مقام تے پہنچے ویکھیا تے وہ بندے نہ ملاقات ہو گئی. آپ نے فرمایا بھئی گل سن اے تیرا 100 درم. آکھن لگا پیارے علی ایڈی کیڑی جلدی سی کوئی بات نہیں. نہیں ہے 100 درم اپنا کر بھئی کلیئر کر کھاتا. 100 درم دے کے تے 60 درم لے کے آپ گھر پہ تردے آ رہے نے گھر آ رہے نے تے مسکراندے آ رہے نے کہندے نے مالکا تیریاں عطاواں تو صدقے جاواں کیسے تیرے رنگ نے. جناب مولا مشکل کشا جڑے لے گھر پہنچے تے سیدہ زہرا پاک نو جا کے 60 درہم پیش کیتے نا تے سیدہ پاک کائنات سلام اللہ علیہا آپ نے پوچھے آپ پیارے علی سرتاج من یہ 60 درہم سارا واقعہ بیان کیتا کر رہے سن تے اتو رسول پاک آ گئے. اتو تیرا تے میرا نبی مدینے دا تاجدار آگے آوے خدا دی خدائی دا بادشاہ آگے امام الانبیاء کریم آقا علیہ السلام. آپ نے دیکھیا مولا کائنات مولا مشکل کشا دے نال سیدہ خاتون جنت گلبہت پیاں کر دیاں نے. سرکار مدینہ امام الانبیاء نے سلام بلایا جڑے لے سلام کیتا ہے میرے آقا کریم امام الانبیاء مسکراؤن لگ پے. خدا دی خدائی دا بادشاہ مسکرا رہے آوے. علی پاک عرض کر دینے یا سیدی یا رسول اللہ سونے مسکرائی جا رہے ہو کی وجہ ہے. آپ نے فرمایا میں مسکرانا اس واسطے پہ آواں علی کی کر کے آیا بازار دے اندر اکھے یا سیدی یا رسول اللہ چادر لے کے گیا گھر دا سامان لے کے آنا سی فروخت 6 درہماں وچ کیتی ہے واپسی آن دیاں ضرورت مند بندے سوال کیتا سائل نے 6 درہم انہوں دے چھڑے نے تے پھر اگے آن دیاں ایک بندے نے اونٹنی دیتی اگے آ رہے آواں دوسرے بندے اونٹنی خرید لئی اے 60 درہم لے کے کارے آگے آواں. پیارے مولا کائنات مولا مشکل کشا دی گل نہیں مکی تیرے تے میرے نبی مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم نے مسکرا کے فرمایا علیو 6 درہم دیتے ٹھیک ہو گیا اللہ دے رستے چ دے چھڑے پر جاننا ہے اونٹنی دین والا کون سی اونٹنی خریدن والا کون سی. آکھیا یا رسول اللہ اللہ جانے یا اللہ دا رسول جانے. کریم آقا امام الانبیاء نے فرمایا جڑا اونٹنی ویچن والا سی او سارے فرشتیاں دا رسول جبریل امین سن. تے سرکار نے فرمایا جڑا اونٹنی خریدن والا او جناب میکائیل علیہ السلام سی. تے اونٹنی کیڑی ہے اونٹنی او اونٹنی جنت دی اونٹنی جدے اتے سیدہ پاک فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ نے پلسرات تو گزر رہا ہے جدے اتے بیٹھ کے او اونٹنی سی. بتا چلیا ادھر 6 درہم دیتے نے اللہ نے 10 دنیا تے عطا کر دیتے 70 آخرت واسطے رکھ لے. 10 دنیا 70 آخرت ساڑھے خرچ کرن وچ کمی آ سکتی ہے رب دی عطا وچ کمی آ سکتی پر ایمان کامل کر کے بندہ اپنے مال وچوں زکات دے وے اپنے مال نو صاف کرے صدقہ دے وے رب کائنات دی عزت و جلال دی قسم اس بندے تے رب دا بہت بڑا انعام ہوتا ہے. اللہ او دی زندگی چ بھی برکت پا چھڑدا ہے او دے مال وچ بھی اللہ برکتاں پا چھڑدا ہے. دعائے خالق کائنات اللہ رب لم یزل عمل دی توفیق دے. آمین و آخر دعوانا.